والتصلية والتسليمات على أشرف الرسل وخاتم الأنبياء وبعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم لك الحمد كما أنت أهله وصل على محمد كما أنت أهله وافعل بنا كما أنت أهله ولا تفعل بنا كما نحن أهله إنك أهل التقوى وأهل المغفرة گرامی قدر حاضرین، غیور موحدین، سورۃ الحجرات 26واں پارہ اسلامی معاشرے دی تشکیل واسطے جڑے قوانین اللہ نے اتارے ہن، پچھلے سبقاں چ اساں 6 قانون پڑھ چکے ہاں۔ 7ویں قانون نو اج پڑھنا سے بہت سارے احباب ایسے ہیں جڑے پچھلے سبقاں کوئی نہ، انہاں دی اطلاع واسطے مختصراً عرض کر چھوڑا۔ مسلمانہ دے کامیاب معاشرے واسطے اللہ نے سورۃ الحجرات دے اندر 7 قانون ذکر کیتے ہیں۔ پہلا ہے کہ لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول تو اگاں ودھن دی کوشش نہ کرو۔ تمام تر معاملات دے اندر اللہ اور اس دے رسول دے اتے مکمل اعتماد کرو اور انہاں دی مطلق پیروی کرو۔
انہاں تو زیادہ سیانے بننے دی کوشش نہ کرو۔ دوسرا قانون ہے پیغمبر مآب صلی اللہ علیہ وسلم دی عزت اور ادب، آپ دا احترام یہ بھی ضروری ہے، یہ تفصیل سب کا ہو چکی۔ تیسرا قانون یہ ہے کہ کسی دے متعلق کوئی گل سنو بغیر تحقیق دے اور بغیر اس گل دی تفتیش کیتے خامخواہ نہ من گدی کرو، خوب تحقیق کیتی کرو تاں ون کے کسی دے متعلق کوئی گل منی کرو۔ نمبر 4، مسلمان آپس دے اندر بھائی ہیں، اول تاں ایک دوجے نال اختلافات پیدا نہ کیتے کرو، تے جے اگر کوئی ایک دوسرے نال کوڑی ونجے لڑ پوے تو تہاڈا یہ فرض بندا ہے کہ تساں انہاں دے درمیان صلح کرائی کرو۔ 5واں قانون ہے کہ ایک دوسرے دا ٹھٹھا مذاق نہ بنایا کرو، ایک دوسرے نو تانے نہ دیتے کرو، ایک دوسرے دے عیب دی ٹوہ دے اندر نہ لگے کرو، پٹھے نا تے پٹھے لقبہ نال ایک دوسرے نو مخاطب نہ کیتا کرو، بہت بری گل ہے، خصوصاً ایمان والیاں واسطے بہت بری گل ہے۔ 6واں قانون ہے کہ بدگمانی تو بچو، زیادہ اٹکل اور بہت زیادہ گمان کرن تو بچے کرو، کیونکہ اکثر گمان جڑے بغیر تحقیق دے بندہ قائم کر گندا اے انسان نو گناہ دی طرف لے ویندن۔ اور حدیث مبارکہ ہے ان الظن اکذب الحدیث، کہ گمان سب تو وڈا جھوٹ ہوندا ہے، خامخواہ دا گمان۔ اسے دے ذمہ اللہ نے دسیا ہے کہ تجسس ایک دوسرے دا نہ کیتا کرو، غیبت نہ کیتی کرو۔ انہاں سارے قانوناں تے عمل کرنا نے تو واتقوا اللہ، اللہ دا ڈر اور تقوی پیدا کر لو تاں اللہ دے قوانین تے عمل کرنا آسان ہو سکے۔ جدے دل وچ تقوی نہیں ہے وہ اللہ دی گل سن کے تے ٹپا چھڑندا۔ یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، اے لوگو بلا شبہ اساں تانوں پیدا کیتا ہے من ذکر و انثی، ایک مرد تے ایک عورت چوں، آدم تے حوا دے جوڑے وچوں تانوں اساں پیدا کیتا ہے، یعنی تساں سارے دے سارے ایک مرد تے ایک عورت دے وچوں، وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ، ایک ماں باپ چوں تساں تے اساں تواڈے وت شعبے بنائے، قبیلے بنائے، خاندان بنائے۔ اے وکھو وکھ قبائل تے خاندان اساں آپ بنائے، اپنی مرضی نال بنائے تاکہ تواڈا تعارف برقرار رہے، ایک دوسرے نو پہچان سکو کہ اے عبداللہ ہے، کون عبداللہ، او بھی عبداللہ، او بھی عبداللہ۔ 1000 بندہ تانوں عبداللہ نامی مل سی، کروڑاں بندے تانوں ہکے نام دے مل سن، پہچان کیویں ہو سی بھئی اے عبداللہ فلاں چوں ہے، اے عبداللہ فلاں چوں۔ تعارف واسطے میں مختصر کر رہا کیونکہ
ایک تو میری صحت نہیں ٹھیک، دوسرا بغیر مطالعے دے انج جو ناپ کے چاڑ دیتا نا۔ تعارف واسطے اساں تواڈے شعبے بنائے، قبیلے بنائے، خاندان بنائے، مگر اے گل یاد رکھنی نے ہو تساں سارے ایک ماں پیو وچوں، ہو کتھوں؟ ایک ماں پیو وچوں تساں، لہذا ایک دوجے دے اُتے فخر، ایک دوجے دے اُتے بڑائی، اتراون دی تے تکبر کرن دی ضرورت نہیں ہے۔ اللہ دے پیغمبر فرمایا کلکم بنو آدم و آدم من تراب، تساں سارے دے سارے آدم دی اولاد ہو تے آدم مٹی وچوں ہے۔ تساں سارے آدم دی اولاد ہو، بنو آدم ہو تے آدم مٹی وچوں ہے، لہذا مٹی نو نہیں چھکدا تکبر کرے، مٹی نو نہیں چھکدا کہ اپنی وڈیائی بیان کرے، مٹی نو نہیں چھکدا کہ ایک دوسرے دے اُتے اپنی وڈیائی ظاہر کرے۔ تساں کہ ہو سارے مٹی ہو۔ لا فضل لعربی علی اعجمی ولا لعجمی علی عربی ولا لأحمر على أسود ولا لأسود على أحمر إلا بتقوى الله۔ او لوگو، کسے عربی نو کسے اجمی تے کوئی فضیلت نہیں، کسے اجمی نو کسے عربی تے بولو کوئی فضیلت نہیں، نہ عربی نو اجمی تے کوئی برتری، نہ اجمی نو عربی تے کوئی برتری، ولا لی احمر علی اسود، نہ کسے گورے نو کالے دے اتے کوئی فضیلت تے برتری، ولا لی اسود علی احمر، تے نہ کسے کالے نو کسے گورے تے کوئی برتری، کسے نو کسے تے کوئی برتری نہیں، کوئی فضیلت نہیں۔ کیوں؟ سارے دی جن سے کوئے، سارے دے سارے آدم دی اولاد ہوتے، آدم بولو جاگ سو تا میں جان چھڑے ساں تے جو تساں مردے رہے ہوئے تو انشاءاللہ مفتی صاحب مردے نو خطاب کرن نہیں آئے، لِيُنذِرَ مَنْ كَانَ حَيًّا، جیندے ہو سو تو انشاءاللہ مفتی صاحب آسن، جب تک تساں زندہ نہیں ہوندے میں ہی بیٹھا انشاءاللہ۔ اللہ اکبر۔ کسے عربی نو کسے اجمی تے کوئی برتری نہیں۔ یہ جڑا قومیت دا تعصب ہے، لسانیت دا تعصب ہے نا، یہ فلاں جی موچی ہے تے فلاں پاولی ہے تے فلاں مسلی ہے، اللہ دے ہاں یہ گلاں بولو چاہ۔ کسے گورے نو کسے کالے دے اتے کوئی برتری، کوئی فضیلت، کوئی شرف نہیں۔ ہاں ایک ذریعہ ہے، اگر برتری چاندے ہو، مقام چاندے ہو، علو چاندے ہو، مرتبہ چاندے ہو، فرمایا اللہ بتقوی اللہ، تقوی دے ذریعے برتری حاصل کر سکتے ہو۔ اگر گورا تقوی والا نہیں ہے تے کالے نو تقوی مل گیا ہے، تک کالے دی فضیلت اللہ دے ہاں ثبت ہو گئی۔ ہاں اللہ خاندانہ تے نسلان در نہیں دے دا، خون تے نسب در تے نسل در قطن نہیں دے دا۔ اگر اللہ دیکھ دا ہوندہ تا سکا چاچا محمد رسول اللہ دا ابو لہب، جدا لقب ابو لہب پہ گیا ہے، عبدالعزہ نامی نا اس دا کیوے عبدالعزہ، مگر اس نو ابو لہب سڑین دن اتنا سونا کہ چہرہ اس دا بلدائے، نور جھلک دائے، شواواں نکل دیاں، چمکاں دور تو معلوم ہو دیاں، اس واسطے اس نو ابو لہب سڑین دن، مگر تقوی نہیں حاصل ہویا، قرآن نال تعلق نہیں بڑھیا، تقوی نو لے آون والے محمد رسول اللہ دی تصدیق تے تائید نہیں کی تھی، اللہ نے اس نو اس آگ دے اندر مار دیتا جدا نائے ذات لہب۔
جڑی شولے مرندی جی میں یہ منہ چو شولے نکل دے ہن چہرے چوں انیار شولے مارن دی آگے چلا پا دیتا مگر او بلال جڑا حبش دے رنگ تے نسل دا کالے وجود او دا بے ڈھبا جائے شکل و صورت دے لحاظ نال بالکل کمزور ہے مت زر خرید غلام ہے مگر تقوی حاصل ہو گیا ہے قرآن نال تعلق بن گیا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ اس کتاب دے ذریعے اس تقوی والی کتاب دے ذریعے اس ہدی للمتقین دے ذریعے کئی لوگانوں بلندیاں دیندہ ہے تے کئیاں دے اگلے مقام اللہ ختم کر کے ذلیل کر کے رکھ دیندہ ہے یرفع فرمایا یرفع بہذا الکتاب اقواما کئی قومانوں کئی بندیانوں اللہ اس کتاب دے ذریعے یرفع رفعت دیندہ ہے بلندی دیندہ ہے مقام دیندہ ہے تے مرتبہ دیندہ ہے شان دیندہ ہے عزت دیندہ ہے مقام دیندہ ہے کئی بندیانوں دے ذریعے اللہ اچھا کر دیندہ ہے یرفع کیا کردہ ہے اچھا کر دیندہ ہے تے کئی ایسن یضع بہ آخرین جنہوں اللہ مزید ذلیل کر دیندہ ہے اگلے مقام انہاں دے ختم ہو ویندن قرآن دی تائید نہ کرن دی وجہ تو قرآن دی تصدیق نہ کرن دی وجہ تو قرآن دے لڑ نہ لگن دی وجہ تو من آرز عن ذکری فإن لہو معیشتا ضنکا جڑا اس قرآن تو روگردانی کر ویندہ ہے تولی کر ویندہ ہے استدبار کر ویندہ ہے قرآن تو اعراض کر ویندہ ہے کانڈ موڑ ویندہ ہے منہ پھیر ویندہ ہے قرآن دے اتے عمل نہیں کردہ جڑا بندہ اللہ فرمیندہ ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا میں اللہ اس دی زندگی تنگ کر دینا او دی عیش و عشرت تنگ کر دینا او دی معیشت بولو چاہ زن کا تنگ کر دینا شاید اسے واسطے اللہ عمران خان نو لے آندہ دنیا دے اتے تے اگلی زندگی بھی دی تنگ کر دینا تے جدہ اٹھ سی قیامت والے دن نحشرہو یوم القیامت آما میں اللہ اسنو قیامت والے دن انا کر کے اٹھے سا بالکل نہ بھی نہ انا رو پوسی ربی لما حشرتنی آما اللہ میں نو انا کیوں کی تئی حالانکہ دنیا دے اندر تا میں ٹھیک ٹھاک دیکھ دو نام اللہ فرمے سی انجے کرنائی جی میں کیتا ہے تے انجے ہی ہونا چاہی دائی تیرے نال جی میں ہو گیا ہے انجے ہی ہونا چاہی دائی کذالک ہائیں اسے ڈادتوں کیوں اتت کا آیاتنا فنسیتہا میری آیاتاں تیرے کو لائیاں تے اکھاں نوٹ کی دیاں تے کیا کیتا اکھاں بند کر گیوں قرآن نو بھول گیوں کانڈ پچھوں سٹ کے تے انچ رکھیو جی میں تے سنو ڈٹھا بھالیا کوئی نہیں ہے جدہ جان کے تو قرآن تو اکھاں نوٹ گیوں ایدہ مطلب ہے کہ تینو آپ نو اکھاں نوٹنا تے انا بڑھنا اے پسند آئی تیری پسند دے مطابق اسانا کر چھوڑے ہے تو جان کے نہ بڑھے ہو نا دنیا تے تے اساں انہیں چکیتا جی میں تو چاہنا ہے تو انا بڑھے ہوتے اساں تینو انا بڑا چھوڑے ہے ہون رو پیٹ نہیں ایک تیرے نال نہیں تو انا جو ہے دے دھا نہ ہوں تین تا نظر کچھ نہیں آ رہا فرمایا جتنے تیرے علیہ کرتوت کر کے آئین قرآن نو کانڈ کر کے آئین قرآن دے ہوندیاں اور کتاباں تو ودے ہدایتاں تلاش کر دے ہن وہ سارے اج انے ہوئے کھلے نہیں
کذالک نجزی من اسرف. اے اللہ دی کتاب ہدایت علی یہ ہے نا تے جڑا اس تو اگاں ودھدا ہے اور کتاب در توجہ کردا ہے تے اس نو اپنا ہدایت دا معیار سمجھدا ہے یا اس جو ہدایت تلاش کردا ہے تا اسرف اگاں ودھیا کہ نہ ودھیا. انہاں سارے انو اساں انا کر چھوڑیا تو تا انا دے دا نو اساں تن دسین دے پے کذالک نجزی من اسرف. ایک تو نہیں جتنے ہی ہیں تیرے والے کرتوت والے سارے نو سکے کیتا انا کر چھوڑ. اس کتاب دے ذریعے اللہ کئیاں نو بلندی دیندا تے کئیاں نو ذلیل کر کے رکھ دیندا. ابو لہب نو اللہ نے ذلیل کیتا کہ نہ کیتا؟ حالانکہ اچھے خاندان دا سرداری بھی کولے نمبرداری بھی کولے. سردار ہے نا مکے دا نمبردار، مالدار بھی بڑے، نسل بھی بڑی اچھی دے، کمبت قبیلہ تے عصب بھی بہت اچھا، مگر قرآن نال تعلق نہیں ہے تذلیل ہو گیا. تے بلال حبشے دا بالکل کمزور تے اللہ نے قرآن نال تعلق بناون دی وجہ تو اتنا اچھا مقام دتا بلال نو کہ بلال تا بلال رہ گیا. بلال دیاں جتیاں دیا ہٹ جڑا بلال زمین تے ٹرے اللہ دے پیر نال لگی ہوئی جتی دیا ہٹ بھی سدرۃ المنتہا تے سنا دیندہ ہے. اللہ دے پیغمبر فرماندے نے سمیتو خشخشتا قدمی، میں خود سن کے آیا بلال دے قدماں دی آہٹ تمزمز کانہو بلال. بندہ جی میں وضو دی تیاری کردہ ہے نا تکلی کردہ غرارہ کردہ اللہ دے رسول فرماندے نے اے آواز میں نو محسوس ہوئی تے میں لگا ہے تے بلال ہے. میں کتھے سنی اے مقام کس وجہ تو ملیا؟ لہذا کسے نو کسے تے کوئی فضیلت بولو فضیلت ملنی ہے تبھی تقوی اللہ تقوی دے ذریعے ملنی ہے. اللہ دے ہاں سب تو عزت مند سب تو وڈا شرافت والا او ہے جدا تقوی سب تو اگائیں. اکرمکم سب تو زیادہ عزت والا اللہ دے ہاں مکرم او ہے. اتقاکم جڑا توڑے وچوں سب تو زیادہ اللہ تو ڈرد ہے. اللہ دے پاک پیغمبر فرمایا انی اتقاکم للہ و اخشاکم لہو. لوگو تسا سارے آئے چوں سب تو وڈا متقی تے اللہ تو سب تو زیادہ ڈرن والا میں محمد. قانون تو بالا تر میں بھی نہیں ہاں میں بھی اللہ دے قانون دے تحت زندگی گزرے نا تے سب تو زیادہ اللہ دا ڈر تے خوف کہنے دے لے چھے کیونکہ محمد الرسول اللہ تقوی دی کھان بن کے آئین مخزن تے معدن بن کے آئین. انہاں نے تقوی دے بوٹے لائن تے متقی بنائن تے جڑے متقی بن گئے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. جڑا سچائی نو صدق نو لے کے آیا کون بھلا؟ محمد الرسول اللہ او بھی تے وصدق بھی جس نے اس نو من لیا تے تصدیق کیتی چاہ اے تقوی دا کھانے اس نو منن والا متقی بندہ ہے. کیا بندہ ہے؟ لا ریب فیہ ادلل اس نو لیاون والا بھی تے اس نو منن والا بھی اولئک هم المتقون. یہ سارے دے سارے کے ہیں بولو تینا سارے دا سردار کون ہے؟ فرمایا انی اتقاکم للہ و اخشاکم لہ. مکائی چھا سب تو زیادہ متقی اتقا امام الانبیاء. توجہ میرے لئے پاس ہے کیونکہ میں قرآن پڑھ رہا ہوں یہ نا لا تنظر الى من قال وانظر الى ما قال. شکلہ در نہ ڈٹھا کرو ویکھیا اے کرو بھی گل کس دی ہو رہی
قرآن دی گل ہو رہی ہے نا، لہذا توجہ ادھے قرآن دے سب تو وڈا متقی تے اتقا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے جنہوں انہوں نے تقوی دا سبق چا پڑھایا تے وہ متقی بن گئے انہوں دے وچوں سب تو وڈا اتقا قرآن آکھ دے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى سب تو وڈا متقی تے اتقا امتیاں ہی چوئیں تا ابو بکر صدیق کون ہے؟ تے صرف ابو بکر نہیں بلکہ اللہ نے اگوں وجہ جب بیان کیتی ہے الذی یؤتی مالہ یتزکا، اے صفت ابو بکر دی ہے مگر تا قیامت جیڑا بندہ بھی اس صفت نو اپنے سی او اتقا ہے۔ کیڑی صفت؟ یؤتی مالہ، اللہ دے راہ تے مال دیندہ ہے، یتزکا تاکہ پاک وہ بن جائے۔ کس واسطے؟ مال بھی پاک ہوندہ ہے مال دیوان نال تے اپنا دل بھی دنیا دی محبت تو پاک ہوندہ ہے، مال دی محبت تو پاک ہوندہ ہے۔ مال دے سے اللہ دے راہ تے اس دنیا تو بے رغبتی تیرے دل چ آسی جو سپ بن کے اتے باس ہیں تا تو ہی پلید ہوئے سے تے وقت مال یا استہ جنا رکھدہ ہی آسیں تے وقت پلید، لہٰذا جیڑا بندہ یہ صفت اپنا گننے ہو کہ ہے اتقا کہ تے اللہ دے ہاں اِنَّ اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اتقاکم سب تو عزت والا او ہے جڑا کون ہے؟ اتقا کون ہے؟ ان اللہ علیم خبیر، آیت مکائیے جا بے شک اللہ علم والا اور باخبر ہے۔ اے ظاہری تے مصنوعی تقویاں در نہ ڈٹھا کرو، اللہ اندر دے دھائے، اللہ نو خوب پتا کہ کون تقوی والا ہے، لہذا اللہ دے ہاں عزت اسے دی ہے جدے کول کے ہے۔ اللہ عمل دی توفیق مرحمت فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔